اج دا مسلمان یاراں دے نال بہ کے یار تے مشکل وقت آ جائے نا اودی تے مدد کر دیندا ہے، اور کسے بیگانے تے مشکل وقت آ جائے نا اودی تے مدد کر دیندا ہے، اور کسے دور دے معاملات دے اندر مشکل ویلا آ جائے اودی مدد کردا ہے۔ سکے ویر نو یار نہیں بناندا، اور سکے ویر نو دوست نہیں بناندا، اور سکے ویر نو اپنے نال کلوٹ نہیں کردا۔ کیوں نہیں کردا؟ شیطان نے دا ذہن بنا دیتا ہے، شیطان نے دا مائنڈ بنا دیتا ہے، اور ویر نو لاگے نہ کری، اور ویکھی کتے تیرے تو اگے نہ لنگ جائے، اور ویکھی تیرا پرا تیرے تو اگے نہ لنگ جائے، اور ویکھی تیرا ویر جناب والا اور تینو مار نہ جائے، قتل نہ کر جائے، اور تیرا دشمن نہ بن جائے۔ اس وقت ویر بکھرا ہو گیا ہے، ویر دا نکاح ہو گیا ہے، بال بچردار ہو گیا ہے، اپنے کارے اسی اپنے کارا اور ساڑھا دے نال کی لین دینے، او آپ مرے تے آپ جیوے، آپ جنابے والا زندگی جیوے مرضی بسر کرے، اور نا لاہوریو نا، اور اسلام میں سبق نہیں دیا کردہ، اسلام میں درس نہیں دیا کردہ، پتہ اسلام کی آکھیا کردہ ہے، اسلام کس بات دا پیغام دیا کردہ ہے۔ حبیب کبریاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تیرے مرشد پاک نے فرمایا جیڑا بندہ اپنے ویر دی مدد کر دے اوکھے برے حالات دے بن جایا کر دینے۔ نبی پاک فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا اللہ فی عون العبدی، فرمایا جڑا بندہ اپنے رحمان دی رضا واسطے اپنے ویر دی مدد کرتا رہتا ہے، اور ویر ماڑا ہے اینو اللہ نے دیتا ہے، آیا ویر دیاں بیٹیاں جوان ہو گئیاں میں اے نکاح کرن دے اجے دے کل حسیت نہیں، ویرا کی آندے ہوئے ویرا کانو کبرانے میں تیرا ویرا، ہاں میں تیرے نالا چلنا، میں تیری مدد کرنا وا۔ اور جناب ویر بیمار ہو گیا ہے، ویر سکے آکے اندے کبرائی نا، میں تیرے نالا، میں تیری مدد کرانگا، تیرے تے جنہ خرچہ ہوئے میں کرانگا، کبرائی نا، پریشان نہ ہوئی۔ میرے آقا فرمان دینے فرمایا جیڑا بندہ اپنے پائی دی مدد کرتا رہندا ہے، جدوں تک او دی مدد کرتا رہندا ہے، میرا رحمان او دے ہر معاملے چو دی مدد کرتا رہندا ہے، ہر معاملے دے اندر او دی جناب والا نصرت کرتا رہندا ہے، او دے کام چے برکت پاندا ہے، او دے مال چے برکت پاندا ہے، او دے رزق چے برکت پاندا ہے، او دے کرانے چے برکت پاندا ہے۔ ایڑا جناب والا اپنے ویر دی مدد کردا ہے، اپنے ویر دے کام آندا رہندا ہے، اوہ مدد کریا کرنا، اوہ مدد انج نہیں کرنی لے صدقے دا مال ہی میں تینوں دے دینا، اوہ نا تیرا سکا ویرے اور تیرا خون کملیا او دیتے او کٹ ماگے انہوں پتہ بھی نہ لگ انہوں آکھیا کارو میرے ویرا جو کو جائے تیرے ہی تے ہے وے ہسی کو بیگانے ہسی کو جنابے والا جدا جو نا آکھیا کر اپنا یہ سارا کچھ جڑی شہدی لوڑ ہوئے لے جایا کر اوہ جی مدد تو کریا کر پھر چیک پہ کریا کر رحمان تیریاں مدداں کی میں کر دے آنا تھوڑا جاگے چلیے ذرا ایتے دنیا دے مال دنیا دی دولت دے بارے دنیا دے نظام دے بارے گال ہو گئی ہونا میں تینو ذرا دینی لحاظ نالوی گال دس دا جاواں اوہ ویر دا اے جناب پہلا حق ہے اپنے ویر دی اسلامی کرنیاں تیرا چھوٹا ویر یا تیرا وڈا ویر قرآن سننا ذرا بڑی محبت نہ سننا قرآن اندر فرمایا کو
انفسکم و اہلیکم نارا انفسکم و اہلیکم نارا اوے آپ بھی آگ تو بچیا کر اپنے اہل نو بھی بچایا کر اپنے گھر والیاں نو بچایا کر اوے آپ بھی بچنا اپنی بیوی نو بھی بچا لے اور خود بھی آگ تو بچنا اپنی ماں نو بھی بچا لے خود بھی بچنا اپنے باپ نو بھی بچا لے اور خود بھی بچنا اپنی اولاد نو بھی بچا لے اور خود بھی آگ تو بچنا اور اپنے ویران نو بھی بچایا کر نہ آکھیا کر آئے ویر جڑے اے جتھے لگا روے میں نو نماز نہیں پڑھتا تے نہ پڑھے میرا کی جاندہ ہے اے جناب قرآن نہیں پڑھدا نہ پڑھے میرا کی جاندہ ہے میرا تے کم مینوں کہنا نہ سنیا اوے آپ بھی ویر نماز نہیں پڑھدا تے نال لے جایا کر ویر نو لے آیا کر مسجد دے اندر نماز پڑھایا کر محبت نہ لے آیا کر اور چھوٹا ہی بڑائی چھوٹا تے محبت نہ لیا نہیں مندہ تے سختی نہ لیا اور جے بڑا تے ادب نہ لیا محبت احترام نہ لیا اور قرآن آپ پڑھنا ہے اور ویر نو بھی پڑھایا کر حدیث آپ پڑھنا ہے اور ویر نو بھی پڑھایا کر حضور دیا سنتا آپ سجانا ہے اور تیرے ویر نو پتا کوئی نہیں انہوں بھی سجوایا کرنا اس واسطے آپ بھی بچیا کر اپنے ویر نو بھی بچایا کر غور کریں ذرا آنا میں تیروں نبی پاک دیئے تے کہ حدیث سناندہ جوان میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے فرمایا الدین خیر النصیحہ فرمایا دین خیر خائی دا نام اور خیر خائیاں کریا کرو لوریا اور ویر دا خیر خوابا بھول جا شیطانی جملے شریک ہے ویر اور ویر دشمن اور ویر بگن اور ویر دور نا اور ویر نال خیر خواہی کریا کر اصلاح کریا کرنا امیر دی میرے نبی پاک دے کول صحابہ بیٹھے سن حضور فرمان دینے فرمایا الدین خیر النصیحہ فرمایا دین خیر خواہی دا نام میرے نبی دے نوکران نے پوچھیا سونے اب کی دے نال خیر خواہیاں کرنیاں نے حدیث دے لفظ ترمذی تے بخاری دے اندر روایت موجود جے میرے آقا فرمان دینے خیر خائی کرنی ہے رحمان دے نال خیر خائی کرنی ہے دے نبی رسول دے نال خیر خائی کرنی ہے وہ دیاں کتاباں دے نال قرآن دے نال اللہ فرمایا اور اگلی گل سنے اگلی گل نوٹ کرے آجے نبی پاک فرمان دینے اور خیر خائی کرنی ہے اپنے بھائی دے نال اپنے پیر بہت چھوٹا ہوئے یا بڑا ہوئے خیر خائی کرنی ہے میرے نبی پاک فرمان دینے اور خیر خائی سنے آنجے ذرا رحمان نال کی میں خیر خائی ہے اللہ دیا گلہ منیا کر رحمان تے ایمان رکھیا کر وہ دی توحید تے چلیا کر اے خیر خائی ہے نبی پاک دی اطاعت کریا کر نبی پاک تے ایمان رکھیا کر اے خیر خائی ہے کتاباں قرآن پڑھیا کر اے دیتے عمل کریا کر اے خیر خائی ہے اور ویر نال خیر خائیے میں انہوں جہنم دی راتوں بچاتے جنت دے رستے تے چلا مشکل وقت تے دے نال کھڑا ہو جاؤ عزمہ سے تے نال کھڑا ہو جاؤ بیماری تے نال کھڑا ہو جاؤ قرضائے تے نال کھڑا ہو جاؤ پیسے تے لے دی ضرورت مدد کرنا اپنے ویر دی اللہ اے خیر خائیے نماز نہیں پڑھدا پڑھا نماز غلط کام کر دے تے انہوں ڈکیا کر انہوں جناب والا صحیح کمان دی حکم دیا کرنا میرے آقا فرمان دے فرمایا مسلمان دے 6 حق نے اونا حقاں چو ایک حق اے بھی ہے اپنے ویر دی اصلاح کریا کر اپنے ویر نو مشورہ اچھا دیا کر اپنے ویر نو مت چنگی دیا کر اتیا دینے میں اپنے ویر نو آکھیا پڑھ لکھ جا قابل بن جا افسر بن جا
کسے جناب والا نوکری تے پوسٹ تے پہنچ جا تے میرا ویر میرے نالوں اگے لنگ جائے گا، میرے نیڑے تو تھلے رہ جاواں گا، پڑھ لکھ گیا اے مینوں کل نوں اکھاں وکھائے گا، اے ساڈا ذہن بن گیا پڑھنا۔ میرے تیرے مرشد پاک فرماتے نے، حضور فرما بخاری تے ترمذی اندر بھی روایت موجود جے، مسند احمد دی روایت، میرے آقا فرماتے نے فرمایا المستجار مؤتمن، نبی پاک نے فرمایا جدے کو مشورہ منگیا جائے او امین سمجھیا جاندا ہے، او امانت دار کا مشورہ امانت ہوندا ہے۔ اس واسطے تیرا ویر سکا ہوے نا یا کوئی بھی ہوے خیر خائی اور او دی اصلاح اور اونوں مت اور اونوں سمجھانا اور انہوں مشورہ اچھا مشورہ دیا کر، پیڑے کم واللہ اے نہ ذہن چے رکھیا کر میں نوے مشورہ دے دیتا کہ دے میرے نال اگے نہ لنگ جائے، میں فلانا کاروبار پیا کرنا اے بھوکا مردہ پھر دے، میں نو کم سکھا عموماً میرے معاشرے دے اندر نظام چل دے، میں نو ایک کم سکھا دیتا اے تے جناب میرے نال اگے لنگ جائے گا، میں کوٹھیاں کارا بنائیاں نے اے بھی بنا لے گا، اے منو جناب کل وکھاں وگائے گا۔ او نا سنیا محبت امین بن کے خیر خواہ بن کے اسلام تے رحمان دی رضا واسطے اپنے ویر نو اچھا مشورہ دے، اچھی مت دیا کرنا۔ ہاں میں تینوں دساں اے دو ویراں دی گل سنیا جے ذرا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے فرمایا پہلیاں قومات دے اندر ایک قوم دے اندر دو سکے پراسن، اور جناب والا ایک بڑا ہی نیک سی اور ایک بڑا گنہگار سی، غلط کام کردا سی، شراباں پیندا سی، زنا کردا سی، اللہ دیاں نافرمانیاں کردا رہندا سی، تے دوسرا جڑا نمازی تے نیک بندہ سی، او جناب والا اپنے ویر نو کہندا رہندا اے ویریا اور نہ کریا کر، زنا نہ کریا کر، شراب نہ پیویا کر، جھوٹ نہ بولیا کر، غلط کام نہ کریا کر، لوکاں نو دھوکا نہ دیا کر، لوکاں نال فراڈ نہ کریا کر، اچھے تے نیک کام کریا کر، رحمان تو ڈریا کر، ہر ٹائم او دی اصلاح دی کوشش لگا رہندا ہے۔ اے جناب والا وقت لنگ دا گیا ہے، ٹائم گزر دا گیا ہے، ایک دن جناب والا ویر جڑا نیک نا اے آیا اپنے ویر تے کول آیا، آ کے ویکھے تے کو غلط کام پیا کردا ہے، غلط اللہ دی نام فرمانی پیا کردا ہے۔ حضور فرماندے نے اس نیک ویر نے آکھیا، اس آکھیا اوے ویرا مینوں اللہ دی قسم ہے جے ایسے حالت دے اندر تینوں موت آ جائے تے اللہ تینوں معاف نہیں کرے گا، رحمان تینوں معافیاں نہیں دے گا۔ توجہ نہ گل ذرا سمجھن والی پچیتا گل اے تینوں اللہ دی قسم اللہ تینوں معاف نہیں کرے گا۔ اے جناب والا میرے حالانکہ قرآن بھی آندا ہے اور اللہ دا اعلان بھی ہے، لا تقنطوا من رحمت اللہ، اوے اوتے عملہ نال نکھیڑے نہیں ہونے، اوتے عملہ نال گل نہیں بننی، اوتے گل بننی ہے تے او دی رحمت نال گل بننی ہے۔ اور جنت کی سمجھنے عبادت گزار، میں مبلغ، میں بڑا نیک، میں مسیحتے بڑا دینا، میں صدقے بڑے کرنا، میں خرچ ہونا، میں جناب والا جنت چے ٹر جاواں گا۔ اوے عملاں دے سر دے عمل سے بڑا بڑا سی اپنے لو عمل کرنے اور جاننے اوتے گل بڑھنی ہے تے او دی رحمت نال، اوتے جنت تے جانے تے او دی رحمت نال جانے۔ دھیان کری ذرا میرے آقا فرماندے نے اس قسم چک کے جڑے ویلے آکھیا آ
आसमाना ते रहमान नु जलाल आ गया है। अल्लाह फरमांदे ने फरिश्तियो जल्दी करो ना, एदी रूह कब्ज़ करके ले आओ। ते सिर्फ एक दिन नहीं हो बल्कि दुआ दी रूह कब्ज़ करके ले आओ। ये दोवे वीर फौत हो गए ने, फौत होए ना, अल्लाह ने इन्हां अपने सामने खड़ा कर लिया है। सामने खड़ा कीता। अल्लाह पाक ने पूछया उस बुरे नु जेड़ा गुनाहगार सी, अल्लाह ने पूछया तेनू तेरा वीर डरांदा भी रहा है और तेनू समझांदा भी रहा है, तू क्यों नहीं से बाज होंदा, फिर भी तू गुनाह करदा रहिंदा है। और हर मौके पे एक जुमला क्या करदा सी, याद आंदा सी, अल्लाह बड़ा रहीम है, ओ बड़ा करीम है, अल्लाह बड़ियां रहमतां वाला है। हर मौके ते जुमला रखना, जदों वीर ने समझाना से आखना, ते नेक वीर दी जुबान चो इको गलत जुमला निकलिया है, गलत गल कर बैठा है, गलत मशवरा दे बैठा है। अल्लाह नू ये भी पसंद नहीं आया। उधर जनाबे वाला अल्लाह ने पूछया से गुनाहगार नो, आंदा अल्लाह मैनू पता सी मैं गलत करना पिया, पर मालिका मैनू तेरी रहमत दी बड़ी उम्मीद सी, मैनू तेरी रहमत ते यकीन सी, तू बड़ियां रहमतां करन वाला है, तू बड़ियां रहीमियां वाला है। अल्लाह फरमाते ने ओ तेनू मेरी रहमत ते ना मान सी, ओ तेनू मेरी रहमत ते ना यकीन सी, या मैं तेरे गुनाह माफ कर दिते नी ते मैं तेनू अज जन्नत दा दाखला अता कर छड़िया है। फरमाया मैं तेनू जन्नत दा दाखला अता कर छड़िया है। और अल्लाह पूछ देने और तू नेक नू जरा जनाब सलाह करता हो, तू कौन है इन्नी गल कहने वाला कि अल्लाह तेनू माफ नहीं करेगा, अल्लाह तेनू बख्शेगा नहीं, तू कौन है? अल्लाह मैं तेनू डरांदा ही सा, अल्लाह मेरे को जुमला निकल गया। फरमाया जा तू अपने वीर नू गलत मशवरा दिता है, गलत जनाबे वाला मत दी है। फरमाया मैं तेरे जिंदगी दे सारे अमल जाया करके ते तेनू जहन्नम दा वालन बना छड़िया है। इस वास्ते वीर नू और जेड़ी भी मत देना है, जेड़ा भी मशवरा देना है, जिस रस्ते ते चलाना है, और दिल च ओदा डर रखिया कर, रहमान तू डरदा रहा कर, वीरां नाल मुहब्बत करया कर। ओए वीर वीरां दे दर्दी होंदे ते वीर वीरां दियां बावां, वीर वीरां दे दर्दी होंदे ते वीर वीरां दियां बावां, वीर वीरां दे दर्दी होंदे ते वीर वीरां दियां बावां, बाप सिरां दे ताज मुहम्मद ते मावां ठंडियां छावां, वीर वीरां दे दर्दी होंदे ते वीर वीरां दियां बावां, बाप मरे ते सर नंगा होवे, वीर मरल कंड खाली, मामा बाज मुहम्मद बख्शा कौन करे रखवाली। और कपड़ा फटे ते तड़ो पालाइए, और दिल फटे किस सीना,
اور کپڑا پٹے تے تڑو پا لائیے اور دل پھٹے تے کس سینہ اور ویران باج محمد بخشا اور کی مرنا تے کی جینا ویر ویران دیا پاوا ہویا کر دینے اور ویر ویران دے دردی ہویا کر دینے دشمن نہ سمجھیا کر بیگانے نہ سمجھیا کر ویرانو شریکہ نہ کھیا کر ویرانو اپنے تو دور کلوز ہو جا اپنے بھائیاں نال نیڑے لے آیا اور ایک گال اور سنے جے ذرا اصلاح کرنی ہے تے گال دے کے نہیں کرنی اور سونے اصلاح کرنی ہے تے شریعت دے مطابق کرنی ہے اور اے حق کے ویردہ اے حق کے ویردہ اے حق کے ویردہ گال دے کے نہیں اور گلوچ کر کے نہیں گندی زبان استعمال کر کے نہیں بلکہ محبت نال شریعت دے مطابق اصلاح کرنی ہے سنت دے مطابق اصلاح کرنی ہے دھیان کریں ذرا غور کردہ جائے گالی نہیں دینی میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرما دینے فرمایا گال اپنے بھائی نو تے دور دی گالے فرمایا شیطان نو ہی گال نہ کڑیا کرو فرمایا شیطان ایتھے ہی باز نہیں بلکہ لوگ اکثر ویر ویرانو گالا کر دے گلوٹ کر دے مندہ بول دے طرح طرح دے الزام بہتان لان دے میرے آقا فرما دینے فرمایا گال تے اپنے آپ نو بھی نہیں کڑنی اپنے آپ نو بھی گال نہیں کڑنی نہ شیطان نو کڑنی ہے نہ اپنے ویر نو کڑنی ہے حدیث دے لفظ نے غور کرنا ذرا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے نبی پاک دے دور دے اندرنا حضور ہیں جو سفر دے اندر سن گل سنے ہنجے ذرا سفر دے اندر سن تے میرے آقا لنگ دیاں نظر آئیاں نے دو ویر نے آپس دے اندر لڑ دینے بے حضور فرما برا بلا ایک اپنے ویر نو برا بلا پیا کہندہ ہے ادھر جنابے والا حضور فرماتے ہیں لڑتے کیوں پہ کیوں ایک دوجہ کیوں وٹا ویر اپنے نکے نو برا بلا پیا کہندہ ہے حضور نے منع فرمایا کیوں انو برا بلا پیا کہندہ ہے ادھر جناب دوسری روایت دے اندر ہوندہ ہے اس گالت تو برا بلا کہہ رہا سی ادھا ویر شرماندہ پڑا ہے ایدہ ویر جنابے والا اینو آدھا سی بیا اور کی بی بیاں دی طرح شرماندہ رہنا ہے کی تیرے اندر چچک بڑی لانا شرم لانا چچک ختم کرنا پڑے حیا میرے نبی پاک نے حکم دیتا فرمایا سمجھانا ہی تے آرام نال سمجھا محبت نال سمجھا درد مند طریقے نال خلوص نال سمجھا برا بلا کہہ کے ویرانو سمجھایا نہیں جاندہ گالیاں کٹ کے برے القاب لے کے ویریانو نہیں سمجھایا جاندہ اور نکا ویروے سمجھانا ہوئے لاغے بٹھا لیا کر محبت نال سمجھا لیا کر محبت نال اصلاح کر لیا کر او دن او دی عزت کرے گا تیری عزت کرے گا ویر ویران دے دردی ہون دے تے ویر ویران دیاں باواں ویر ویران دیاں باواں اور باپ مرے تے سار ننگا اور ماما ٹھنڈیاں چھاواں توجہ کریں ذرا دھیان کریں قرآن اندر فرمایا انما المؤمنون اخوہ انما المؤمنون اخوہ ہر مومن پائی پائی ہے اور سکے تے سکے ہویا کر دینے اللہ نے ہر کسے نو پائی پائی بنا چھڑیا
آؤ ذرا ہن اگے لے چلیے تانوں تھوڑی جی اگے گل سناویں گے اوے ویراں نال انصاف کریا کر ویر ماڑا ہے اج دے معاشرے دی گل سننا ذرا ویر ماڑا ہے تگڑے ویر نے جناب والا او دے مال تے قبضہ کر لیا ہے اور سونیا ویر تے مشکل آ جائے نظر نہیں رکھدا بیماری آ جائے نظر نہیں رکھدا ویر تے اوکھا ٹائم آوے نظر نہیں رکھدا ویر دی دھی دا نکاح ہوئے نظر نہیں رکھدا پتر دا نکاح ہوئے نظر نہیں رکھدا کسے شہر دی لوڑ ہوئے نظر نہیں رکھدا او کچی کلی مکان چو پیندا نظر نہیں رکھدا اے دیکھو آن جان واسطے سواری کوئی نظر نہیں رکھدا کسے معاملے چ نظر نہیں رکھدا تے جیڑے کو ایک ادا پلاٹ ہے وے او دے تے اکھ رکھدا ہے او دے تے نظر رکھدا ہے اور جناب کئی ویر اکثر تساں واقعات تواڈے لاہور تے میں آپ کئی واقعات سنے نے اور سکے ویر نے ویر نو قتل کر چھڈیا ہے کدے پیچھے مارے ہے دنیا دی زمین پیچھے مارے ہے ہائے میں تانوں ایک گل سناواں اللہ لا دھیان کرنا ذرا ایک علاقہ ملتان سائر دا اوتھے جناب والا ایک باپ بڈھا او دے دو پتر نے دو بیٹے سن اور جناب والا مکان دے نال ونڈیاں بان لگائے ونڈیاں بان لگا تے این جناب مرلا کو ادھا مرلا تھائے اور جناب او دیاں ونڈیاں بیاں بیندیاں نے او آندہ ہے میں رکھنی ہے او آندہ ہے نہیں میں رکھنی ہے ادھر جناب والا ویر اس ویر بڑے ویر نے نکے ویر نو قتل کر جھڑیا ہے اس دو گز زمین دے پیچھے مرلا اتا مرلا دے پیچھے وقت لنگیا ٹائم گزریا وہ بھی فوت ہو گیا اس بڑھے باپ نے پتران دی جدائی دا غم تے برداشت کیتا ہے پر انہیں ایک کام کیتا انہیں اسے زمین دے اندر انہیں دوان دیاں قبرہ بنا چھڑیاں اس نال لخوات دیتا ہے آج بھی وہ موجود ہے اس لخوات چھڑیا اور زاگا ہوئے لوگو اے میرے دووے پتر سن ایسا ہی نہیں کو زمین دے پیچھے دووے مر گئے نے زمین تے رہ گئی ہے یا پہ دے اب تری دفن ہو گئے نے انہوں نصیب ہی نہیں ہوئی اور ایسا دنیا دی ایک واٹ پیچھے لڑ پہنا ہے ایک گاز زمین پیچھے لڑ پہنا ہے ایک مرلے پیچھے لڑ پہنا ہے ایک قلعے پیچھے لڑ پہنا ہے ایک کنار پیچھے اپنے ویر نو ناراض کر پہنا ہے ایک کنار پیچھے ویر نو کھو پہنا ہے ایک کنار پیچھے ویر نو قتل کرم تے اتر ہونا ہے ظالم نہ بنیا کر اور سونیا ایویں کسے دے مال تے نہ حق قبضہ نہ کریا کر ایویں آپس دے اندر پرا پرانا لڑ پیا کرو چگڑ نہ پیا کرو حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے فرمایا کل قیامت دا دن ہوئے گا رحمان دی عدالت لگی ہوئے گی فرمایا جس ویر نے ویر دا گمال نہ حق قبضہ کیتا ہویا یا کھاتا ہویا یا اڑپ کیتا ہویا فرمایا اللہ پاک عدالت دی ابدروں نو کھڑا کر لیں گے کٹیرے چے کھڑا ہوئے گا اللہ پوچھن گے اور کیوں قبضہ کیتا زئی ویر اور جناب دے والا ماڑا سمجھ کے یہ دا مال کھا گیا سے یہ دے تے قبضہ کر گیا سے یہ دے پیسے کھا گیا سے اللہ اللہ انہیں معافیاں منگے گا اللہ فرمان گے اور جا اور جڑا مال کھا دا سینا اور جڑے تے قبضہ کیتا سی اسا اس مال نو جہنم دی آخری تے سوٹ دیتے جاؤ تو کٹ کے لے کے آ پھر معافی دا سوچنے آ پھر کتے نو معافی دینے سنن چے گھر چھوٹی دیئے بندہ آکھے گا میں جانا تے کٹ دے ہونا انا ڈھونے آ حدیث دے لفظ نے اتسا کو کنواں بنایا ہوئے کو پٹی بنائی ہوئے کو نیوی جگہ تھا بنائی ہوئے انہوں کنڈے لام دے اترن واسطے دے چڑن واسطے اسی طرح جہنم دی اندر آگ دے کنڈے لگے ہوئے نے اے جناب نہ دے رستے اترے گا اور پتہ جے ایک دفعہ نبی پاک بیٹھے سن اچانک دڑام دی آواز آئی
اور جنابے والا صحابہ نے پوچھا سونے آواز کی دیئے تے میرے آقا فرماندے نے فرمایا آج تو 1000 سال پہلا اللہ نے جہنم دے اندر ایک پتھر سٹے اسی 1000 سال دے بعد جو جہنم دی تحت گرے آئے ہو دیاں آوازاں آئیاں نے اوہ مال کھان والے اوہ ویر دی زمین تے قبضہ کرن والے اوہ دسنا وہ دو کمیں 1000 سال وہ پتھر سی سپیڑ تے نیچے گیا ہے تو کمیں جائے گا تے کمیں لے آئے گا میرے آقا فرما دے دا دماغ کھولے گا جدو جہنم چے اتر دا ہوئے گا اس وقت تے ڈریا کر ویران تے مالان تے قبضے نہ کریا کر ویر فوت ہو گیا ہے یتیم بچے تے بچیاں چھڑ گیا ہے یہ سمجھتے ہون کون پوچھن والا ہے ہون کون روکن والا ہے یہ بیوہ عورت ہے یہ دے یتیم بچے نے بے شک میرے پڑھا دینے تے جڑا کو پلاٹ مرلا دو مرلے ہے وہ قبضہ کر دو بڑی وی آئی پی جگہ کھا دو میں آپ گڈیاں بنالا پٹرول پمپ بنالا بڑا بڑا جڑا معلوم دا اور نا ایٹھے تے بنا لیں گا پر دس نہ اگے کس مونر ڈائیں گا اس وقت ایویں نہ حق قبضے نہ کریا کر ایویں نہ حق کسے دا مال نہ کھایا کر توجہ کریں ذرا بلکہ اور جڑے ویلے دا معاملات ہے تے اپنے آپنو جناب پیش کر دیا کر رب دی رضا واسطے او کتے نیویاں بھی کھچنیاں پہ جان تے کھچ دیا کر کتے جناب والا نیوی کھچنی پہ جائے کتے کو قربانی دینی پہ جائے تے دے دیا کر توجہ کریا جدرا غور کر دے اوے محبت ویریاں لے جی کریا کرنا انج پیار کریا کر سنی ذرا دھیان کریں گل مقامہ اے جناب دو بڑا مشہور واقعہ ہے دو ویر نے اے ویکھو ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں اوے پاپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں سنی ذرا دھیان کری دو ویر نے ایک جناب ماڑا ہے تے اجے شادی نہیں ہوئی زمیندار نے دووے تے جناب وڈا ویر ذرا مال والے اولاد جوان ہو گئی ہے اے اولاد بھی نال ساتھی بن گئی ہے اے جناب والا فصل تیار ہو گئی فصل پاک گئی ہے جڑے ویلے اناج تیار ہو گیا فصل وڈ لئی گئی ہے ہن جناب رات پہ گئی ہے دعاں دی فصل پئی ہے گندم دے توڑے گندم اناج پیائے ادھر جناب وڈے ویر نے سوچیا او ساکھیا میرا ویر کلا کلا ہے تے میں اپنے ویر دی مدد کر دیواں اور مدد بھی انج کراں کہ میرے ویر نو پتہ بھی نہ لگے اور کتھے گئیاں جتیاں رواج تے رسماں اور کتھے گئے جتے پیار کتھے گئیاں جتیاں محبتاں اور تو شریکہ شریکہ تو دشمن دشمن بیگانہ بیگانہ بنائی پھرنا شادی ہو کے تے ویر مردہ تے جیوے زندہ روے یا مرے جو ہمدہ ہو جے مینوں کی لگے اور نانا سننا ذرا دھیان کرنا غور کری میں تے آخر تے کوہر تینوں بڑی بڑی حدیث سناواں گا تیرا ایمان تازہ ہو جائے گا اے جناب والا ویران تے کلا کلا ہے اگر شادی بھی نہیں ہوئی میں دی مدد کرنا اے جناب نے اپنے پتر نوں بھیجیا فرمایا جانا جا کے اپنے ویر اپنے چاچو دے جناب والا گندم تے 5 توڑے اتھوں چوک کے تے ادھر رکھ دے او دے اسے دے اندر بعد تے آج کل جناب اولادا ایڈیاں ماشاءاللہ سیانیاں نے ابا کمائی زاڈی تے کھاوے چاچا ایک میں اوے اولاداں تک میں دے معاملات نہ ہوندے آگر دشمنیاں بد جاندیاں اولاد نو دسیا کر پتر تواڈے انکل پتر تیرے چاچو انہاں دی عزت کرنی تیرا تایا عزت کر ادب کر احترام کر میرے نبی دا بھی حکم ہے انہاں دی جناب والا خدمت کر جویں اپنے باپ دی کرنا ہے ایویں چاچے دی کریا کر ایویں تایا ابو دی کریا کر
انہاں نال محبت نہ پیش آیا کر لڑائیاں نہ ودایا کر اس حکم دیتا رکھ کے آ گیا نکا ویر اس رات سوچدا ہے میرا جناب وڈا ویر میں تے او کیسی سوچ ہے میں تے کلا کلا ہاں میرے بڑے بھائی دے بچے بھی نے بیوی بھی خرچے بڑے نے میں اپنے والوں جنابے والا مدد کرنا تے پتہ بھی نہ لگے اس رات نو 5 توڑے چکے تے بھائی دے حصے چ رکھ دیتے اونے ادھر رحمان ویندا ہوئے گا میرا مالک کیتا راضی ہوندا او اتفاق تے بڑیاں برکتاں جدوں انج دا پیار ہوے تے باہر ہون ود جاندیاں نے دوواں دا اناج برابر تے تو صبح اٹھ کے آ کے دیکھیا بالکل برابر اناج اگلی رات پئیے تے جناب ہو بھی پیر پھر ٹر پیا میں اور مدد کراں ادھروں بھی ٹر پیا رستے چ ٹاکرا ہو گیا دو بھی ایک دوجے نو مل پئے انہیں آکھیا تو کدھر آیا اس آکھیا بھائی جان میں سوچیا تہاڈی اولاد وی ہے تے میں تھوڑا جہا اپنا حصہ تہاڈے حصے چ پا دیاں تسی کدھر آئے ہو انہیں آکھیا میں کہ تو کلا ہے تے اجے شادی بھی ہونی ہے تیری خرچے بڑے نے تے میں اپنے حصے چ تیرے حصے چ پا دیاں اور ویکھنا ذرا انہاں دیاں محبت او کتے انج دا پیار پیدا کرنا انج دی محبت پیدا کر انج دا اتفاق پیدا کر توجہ کریں ذرا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے گولنا ایک کون والا آئے شکایت لے کے آیا دو پرانے سکے ایک بڑا ہے ایک چھوٹا والد فوت ہو گیا ہے تے وڈا ویر آیا وڈا ویر محنت مزدوری کردا ہے کاروبار کردا ہے تے نکا ویر میرے محمد کریم دے کول آ کے قرآن یاد کردا ہے حدیث یاد کردا ہے دین دا علم پڑھدا ہے ادھر جناب والا وڈا ویر آیا میرے نبی پاک دے کول آ کے آندا سونیا میں شکایتاں لے کے آیا ہاں فرمایا کی لے کے آیا سونے ہاں میں سارا دن محنت مزدوری کرنا میں کلا کمانا ہاں میرا نکا ویر ہے یہ تواڈے کو لا کے تے پڑھدا لکھدا رہندا ہے سونے خرچے بڑے نے سونے گھر دا نظام چلانا ہے تے سونے اینو آکھو نا میرے نال جناب والا میرا ہاتھ بٹایا کرے ایتھے آ کے تے وقت ضائع کردا رہندا ہے ایتھے آ کے تے جناب اپنا ٹائم ضائع کردا رہندا ہے میں قربان جاواں مدینے والے تو میرے آقا فرماندے نے او تو شکایتاں لے کے آیا روکن آیا کہ قرآن حدیث پڑھدا ہے تے تو کلا کمانا ہے فرمایا اپنی کمائی تے ڈمان نہ کر فرمایا لعلک ترزق بھی سنیا جو جوانو کن لا کے سنیا نے فرمایا لعلک ترزق بھی فرمایا مینوں امید ہے اللہ تانوں سارے ٹبر نو رزق دیندا ہے تے اس تواڈے ویر قرآن پڑھن والے دی وجہ تو دیندا ہے فرمایا اے دی وجہ تو دیندا ہے ویر پڑھ دے تے پڑھن تیرا جامعہ دے اندر پڑھ دے قرآن تے حدیث پڑھن دے وی حق کے جان نے کئیاں کرانے آندے اندر ایک بچہ دین دا علم پڑھدا ہے سارے کماندے نے تے انہاں نوں اے ہوندا ہے اسی کمائیاں کرنے ہاں اسی کاروبار چلانے ہاں اتھاں پڑھو تینوں بھلیکھے نے مینوں اللہ دی عزت دی قسم ہے اور قرآن حدیث پڑھن والا جس گھر دے اندر بچہ طالب علم ہوے اور حدیث دا طالب علم قرآن دا طالب علم ہوے اللہ او دی وجہ تو اسی گھر تے رحمت تے برکت دی بہار پیدا کر دیندا ہے اوتھے بڑیاں برکتاں پیدا کر دیندا ہے بڑا رزق دے دیندا ہے اس واسطے ویریو ویریاں تے خرچ کریا کرو ویر تے لایا کر اور اے نہیں کہ ویر نکاح تے ون ویلم کری پھردا کھوتا کٹنگ کرائی پھردا گانے تے ٹک ٹاک بنائی پھردا ون ویلم تے تماشے کری پھردا اور اپریل فول تے تماشا کردا
پھردا ہے ہر موقع تے جناب، اور جناب والا کرسمس ڈے تے بڑا تماشا کردا ہے، اور جناب والا طرح طرح دے تہوارات تے اللہ دی نافرمانی، تو نا میرا چھوٹا ہے میں کیا کھاں گلے نہ بننا نا، محبت نہ بھی سمجھا، نہیں سمجھدا سختی نہ سمجھا، انہوں بچانا ایسے گندے کماں تو، انہوں بچانا ایسے گندے تہواراں تو، انہوں بچانا ایسے اللہ پاک دیاں نافرمانیاں تو، انہوں نمازی بنانا، انہوں قرآن تے حدیث والے کے آنا، دھیان کریں ذرا انما المؤمنون اخوہ، فرمایا آپس تے ابدر بھائی بھائیو فاصلحوا بین، اللہ لا توجہ کرنا، فرمایا آپس تے ابدر صلح سلوک نہ رہو، آپس تے ابدر پیار تے اتفاق نہ رہا کرو، محبت نہ رہا کرو، اور ویر جدو آپس تے ابدر محبت نال رہے گا، پیار نال رہے گا، اللہ دی قسم کلیاں رہے گا، برکت کوئی نہ، آپس سے محبت نہ رہے گا، شریکہ ختم کر کے، حسد ختم کر کے، بیگانہ پونہ ختم کر کے، دوری ختم کر کے، محبت نہ رہے گا، اللہ تیرے مال و جان تے رزق دے اندر برکتاں کردا جائے گا۔ اتنے نوالا بھی پڑھی جانے آ، تجدہ بھی پڑھی جانے آ، بڑا نیک ہے بندہ جی، تے 10 سال ہو گئے نے سکے ویر نو کدی بلایا ہی کوئی نہیں، قاضیہ نمازاں نے تیریاں، کوئی فائدہ نہیں تیری نماز دا، کوئی فائدہ نہیں تیری اس تبلیغ دا، کوئی فائدہ نہیں تیرے تہجد تے نفل تے صدقیاں دا، سکا ویر تیرے نہ ناراض ہے، ہر عید دے موقع تے، ہر خوشی دے موقع تے، ہر کسی نے جفیاں لانا ہے، کھانے کھانے دعوتاں اڑانا ہے، سکے ویر نو کدی بلایا کوئی نہیں، ناراض ہے تیرے نال، انادیت تے رشتہ نہیں دیتا جی نے، میں کیوں اینو بلاواں، ساڈا بڑن جی ختم ہو گیا ہے۔ میں تینوں دس حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک نے فرمایا ہر جمعرات رحمان دے سامنے نامہ عمل پیش ہوندے نے، عمل پیش ہوندے نے، اللہ ہر بندے دے عمل قبول کردا ہے، شرک نہ ہوے، اللہ عمل قبول کردا ہے، پر جیسے نامہ عمل دی اندر کوئی بندہ اپنے ویر نہ ناراض ہوے، اللہ فرماتے نے لے جاؤ فرشتیو، مینوں دے عملاں دی لوڑ کوئی نہیں، کیوں نہیں لوڑ؟ فرمایا اینو اتنی دیر ہو گئی، 3 دنوں تو بعد اپنے ویر نہ ناراض ہے، انہیں ناراضگی تے قطع تلقی کیتی ہے، فرمایا نہ مینوں نمازاں دی لوڑ ہے، نہ دے صدقیاں دی لوڑ ہے، نہ دے خرچیاں دی لوڑ ہے، نہ دے نوافلاں دی لوڑ ہے، نہ دی تبلیغ دی لوڑ ہے، نہ دے جہاد دی لوڑ ہے، نہ دی نیکی دی لوڑ ہے، اللہ سارے عمل ضائع کر دیندا ہے، جدوں تک صلح نہیں کردا رحمان اس بندے تے راضی نہیں ہوندا۔ رحمان نو راضی کرنا تے ویر نو راضی کر، صلح کر ویر نال۔ اللہ کو دعا ہے اللہ سانو آپس دے اندر محبت اتفاق تے پیار نصیب فرما دے، آپس دے اندر ناراضگیاں ختم کر کے صلہ رحمی دا مظاہرہ کرم دی اللہ توفیق دے۔ آخر دعوانا ان الحمد